کہندے سی حیدر حیدر حیدر، میں تو جو خطبہ ہی نہیں پڑھیا۔ شیر دے عربی زبان 500 نام ہے، کنے نا؟ میں تقریر نہیں شروع کی تھی، خطبہ ہی نہیں پڑھیا۔ انہیں جو 7 نام ہیں، حارس، اسد، زیگم، زرگام، غزنفر، صفدر، حیدر۔ فوت ہو گئے ہونا۔ حارس، اسد، زیگم، زرگام، غزنفر، صفدر، حیدر۔ انہا 7 دا معنی کیے شیر شیر شیر۔ فرق کیے شیر دے بچے ان کی بلا چھوٹ چھوٹے تو انہوں ڈر ہوئے کہ کوئی شکاری میرے بچے چک کے نہ لے جائے، اور وہ پیرا لگ پوے دین اپنے بچیاں دا گھم کے۔ اس پیرے دار شیر نو عربی وچ حارس آندے نے۔ میرے خالے چوپی کر گئے ہو۔ پھر سوچے کدی جرت ہو میرے بچیاں وال ویکھے، شیراں والا ان میں ویکھنا بھی اٹھ کے دا دیں دیو یا پیراں لا گرور لے کے بیٹھے رہیں دیو۔ پھر سمجھے کدی جرت ہے میرے بچے چکے، پھر شیراں لا گرور لے کے سو جائے۔ انہوں اسد آندے نے۔ اجے بھی نبی دے بستر تے تینوں اسد اللہ نظر نہیں آیا؟ نبی دے بستر تے ستا ہویا اسد اسد اللہ، یعنی ستے ہوئے شیر نو اسد آندے نے۔ ہن جاگوں میٹی ہوئے، اکھاں بند تے اکھاں کھولے، اس جاگوں میٹی شیر نو زیگم آندے نے۔ جدوں پوریاں اکھاں کھول لے انہوں زرگام آندے نے۔ ہن اٹھ کے ٹور پوے بھی بچے پکھے نے، شکار کرنا ہے، انج آکڑ کے ٹورے، اس ٹورن والے نو غزنفر آندے نے۔ اگے ہرن نظر آوے او پنجا چوک لوے، انو صفدر آندے نے۔ ٹوٹے کر دے انو حیدر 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 دی کچھ شان الگ، جشنو جان نصارہ جگ، آج بھی کمدائے سن کے خیبر۔ حیدر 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 حیدر۔ آج تے مزہ آئے گا، پیر بیٹھے نے۔ اس ٹوٹے کرنا لے شیر نو حیدر آندے نے۔ ایک لفظ اگے بھی ہے، ہن مینوں نہیں پتا، ایتے میں خطبہ ہی نہیں پڑھیا۔ او ہے عباس، عباس نو بھی شیر آندے نے۔ عباس اس شیر نو آندے نے جدے تو شیر ڈرنا۔ پیر جی توڑے لیے ایک جملہ لگا بولن، ایک جملہ توڑے لیے۔ 2 ہستیاں کائنات ہی گزریاں نے کہ انہاں دے دنیا تے آن تو پہلے 2 ہستیاں نے پیار کیتا انہاں نال۔ ایک میرا نبی ہے، دنیا چ آن تو پہلے جلی نے پیار کیتا ہے۔ ایک عباس ہے، دنیا چ آن تو پہلے بطول پیار کیتا ہے۔ کئی فوت ہو گئے نہیں سن کے مولوی۔ نعرہ حیدری، بولو بولو لال کلندر مست۔ جی الحمدللہ والصلاة والسلام علی اہلہا، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علی انت بمنزلۃ الکعبہ تو تا ولا تاتی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پڑھو ایک باری گج کے نبی دی ذات۔ مرشد اجاز سے 2 فکرے بولنا ہے۔ جی پہلا نکتہ، اللہ دی قسمیں مینوں انہاں نے کر دسیا سی بھی عشق پڑھنا تے میں رٹا عشق نو لا کے آیا تھا، لیکن انہیں مینوں مجبور کرتا پہ علی نو کعبے لے چل۔
اِنَّا اول بیت، پہلا گھر جڑا اللہ نے مکے چ بنایا انسانہ لے. بالکل آسان جا ترجمہ ہوتا اے ہدایت عالمین لئی تے برکت والا ہے. گھر دیاں پہلا نقطہ مرشد گھر دیاں دو عربیاں نے. گھر نو دار بھی آندے نے تے گھر نو بیت بھی آندے نے. دار دور بھی چوئیں تے بیت بیتوتا ہی چوئیں. بیت دار او گھر میں کیا موقع مارنا ہے انہوں دوڑ کے. دار او گھر جتھے مالک جا کے سنی کدی کدی آوے. بیت او گھر جتھے مالک رات روے. جتھے مالک رات روے. ہن کعب ہے بیت اللہ، اللہ رات رہندا نہیں. جے رات روے تے اللہ نہیں. وہ جسم تو پاک، جسمانیات تو پاک، اون تو پاک، بین تو پاک، جان تو پاک. ہن بیت جڑی گرامر ہے اے نہ سنی ہوندی ہے، نہ شیعہ ہوندی ہے، نہ دیوبندی ہوندی ہے، گرامر ہوندی ہے. گرامر آندی ہے بھی جنہ چر گھر وچ مالک رات نہ روے او بیت نہیں ہوندا. ہن کعبہ ہے بیت اللہ رہندا نہیں. اللہ رہندا نہیں. کچھ بندیاں دا فعل جنوں اللہ اپنا فعل آندا ہے، اپنا فعل آندا. وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. سونیا تو نہیں ماریاں اساں مار. ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. یہ تیرے ہتھاں دے بیعت نہیں کردے، ساڈیاں تے کردے نے. بات سمجھ آ رہی ہے؟ ووجدک عائلا فغنا. دولت ختیجہ دیئے رب بندہ غنی ایسی کیتا ہے. میں دوجے پاس الٹ جاواں گا لیکن اجے میں روکنا چاہنا پہن. علم یجد کا یتیمن فاوا. چولی ابو طالب دیئے ربان دا پالیا سیئے. ایتھے ہی روک. دو جملے حضور تو اس سے بڑے بڑے علماء نو سن دیو. میں تے گریب جا نکا جا ٹوکٹیر مولویاں یعنی سکول چیچٹو پڑھان والا. توجہ مرشد پہلا جملہ میں ابو طالب دی شان قرآن چو لگا پڑھن. قرآن سر جی جلدی کرو میں ڈسٹرب ہو رہے ہیں. ایک باری ہونج کے لے جا جی. حضور توجہ کرنا. کائنات دا نبی کعبے چو کوئی رہا ہے تے کعبے دنال بائی کاٹ لگا ہے. بائی کاٹ نہ دینی ہے نہ لینی ہے، نہ انہاں نال ٹریڈ کرنا ہے نہ تجارت دا انہاں نال کوئی تعلق واسطہ. حکا پانی بند، بالکل کوئی رشتہ داری نہیں. میرے نبی نے وہ تحریر پڑھی. کار چہرہ اداس ہے. ابو طالب آندے نے میرے ہوندے ہاں. میں ایت پڑھنی ہے روایت نہیں. میرے ہوندے ہاں اداسی. چاچا بائیکاٹ ہو گیا ساڑھے نال بالکل تعلقات ختم دے. ہون کی کریے؟ فرمایا پتر 1 کلومیٹر تے میری کو 2 کنال پہلی ہے شیب ابی طالب تے جے کبو حضور سن کے جے کبو تے اوتھے نہ چلے چلیے. چاچا جی میں تیری مرضی ہے. نبی چاچے دے آنکھیں لگ کے 2.5 سال یا 3 سال اس کاٹی چ رہ جنہوں شیب ابی طالب کہیں دے رہے. ہون میں ایت لگا پڑھ. فاسبر لے حکم ربے کا ولا تُطِع منہم آسمن او کفورا. اللہ دا حبیب میرے رب دے اپنے رب دے حکم تے صبر کرنا ہے. کسے کافر دے آنکھیں نہیں لگنا. مولویوں پچھ مولویاں کلو کدے آنکھیں لگ کے میرا نبی گیا شیب ابی طالب. ربان دا کافر دے آنکھیں نہیں لگنا. بولیا نہیں تو بولے گا تو سمجھ آئے گی. بول بول. اے دیکھ ہو رہا ہے پڑھا جی. اے ہاتھے کلیم اللہ ہے. اے لوری بھی دین دی کون؟ جنت دی سردار آسیہ بی بی سلام اللہ علیہ. اتو فیرون آ گیا کہیں دا ذرا مینو دیں. انج ویک کے کہیں دی توں پلیت ہے اے پا کے توں پلیت ہے.
پا کے فرعون غصے ہو کے کہندا میں ایت پڑھنی ہے جی مینوں دیں، فرمایا لے چسکا لے لے، جین چکیا نا کلیم اللہ نے اتاں ویکھیا، اجازت ہے، آواز ہی پرمیشن از گرانٹڈ ہے، چھٹی ہے، 3 دن دے کلیم اللہ نے تھوک لا کے سٹی نا ایک بوتھا انج پھریا، کہندا میں تینوں کہندا سن پی اے او یہ میں ایت پڑھنی ہے مولوی دے پیج تے لے ہو جانے نے، اے او یہ میں لگا انہوں قتل کرنا، تلوار کڑ لی، ہن کلیم اللہ نے زمین تے ادھر بی بی آسیہ ادھر فرعون تلوار لگا مر، بی بی دوڑ کے اگے آدھی کہندی قرۃ عین لی ولک لا تقتلوہ، اوئے اے میریاں اکھاں دیا ٹھنڈ، میں قتل نہیں ہون دینا، میں نہیں ہون دینا، قرآن دیا تے لا تقتلو، میں نہیں ہوں قتل ہون دینا، او چلیو جڑی کلیم اللہ بچائے او جنتی سردار بن جائے تے جڑا سوٹا لے کے حبیب اللہ بچاندہ رہے حیدر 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 نا جی نا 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 میں مولویاں نو چھال مرا کے اٹھانا جنہیں حفظ کیتا ہے، جڑے حافظ بیٹھے ہو چھال مار کے اٹھیا جے، کیا اے حدیث نہیں کہ جدا پتر حفظ کر لے او قیامت والے دن 10 بندے دوزخ کولوں چھڑائے گا؟ حافظ بیٹھے نے وچ کوئی میری پھوپھی دا پتر نہیں، نہ میں کسی مولوی دا نہ جاننا، توجہ جڑا بچہ حفظ کر لے میرے نبی نے کیا قیامت دن شفاعت کر کے کنے چھڑائے گا؟ اچھی بولو، نہیں میں نہیں چاس ہی بولو، تینوں مدینے والے دا واسطے بول کنے، اور جدا پتر چھال مار کے اٹھی جا چاسا ہوئے حفظ کر لے وہ قیامت والے دن 10 چھڑائے گا، وہ گناہگار جٹ دا پتر حفظ کر لے تے 10 چھڑائے جس ابو طالب دے 12 پوترے امام ہون۔ تیرا 10 چھڑائے، تیرا 10 چھڑائے ظفر شاہ جی دے درسج پڑھ کے تے ابو طالب دے 12 صرف حافظ نہیں امام بھی نے، وہ ایک دادا نہیں چھڑا سکتے۔ بولیں گا تے چاسا ہے گی، اے موضوع قبلہ اوڑا قصور ہے، اوڑا پرا بیٹھا لال ٹوپی والا، میں نہیں سی پڑھنا ہے، میں نہیں سی پڑھنا، جے تیری طبیعت ہوئے تے گل اور کر لاں۔ تفسیر روح البیان ساڑھی ہے نا جی، علامہ اسماعیل کی رحمت اللہ علیہ لکھی، ساڑھی ہے شاہ حسین جی، ساڑھی او دے چ لکھے ہے کہ معراج دی رات حضور گئے، جبریل انج کیندا آ تیرے سجنہ دی کلونی وکھاواں، کلونی جنتا ویکھیاں، سونے آ تیرے دشمنہ دے سیل وکھاواں، جہاں دوزخ وچ ماری نہ چاہتی۔ تفسیر روح البیان میں ذمہ دار ہے کہ لفظ دا توجہ، میرے نبی نے ماری چاہتی تھی، ایک بندہ وشکار دوزخ دے بیٹھا ہے تے ہسی جاندا ہے، پریشان تو کانوں ہے، میں بیٹھا بول رہے ہیں، ہسی جاندا ہے، آگاؤں دی مرشد انہوں ساڑ دی نہیں، پیشاں پاج جاندی ہے، وہ پسینہ پوچھدا تھا سلگ پیندا ہے، میرے نبی نے کہا جبریل یہ چنگا دوزخی ہے جڑا دوزخ ہے چاچی جاندہ ہے، مانو کون ہے؟ بول کے کہنے لگا کملی والے آئے حاتم تائی ہے، جے چاس ساوے تے جواب نال بولی اے حاتم تائی ہے، انہوں اگ کیوں نہیں ساڑ دی؟ سونے آئے اے سخی سی، مخلوق پالدہ سی، تے رب دی غیرت نے گوارا نہیں کیتا کہ جڑا میری مخلوق پالے او دوزخ وچ وڑوی جائے تے اگ ساڑے، او چلیا جڑا مخلوق پالے دوزخ وچ جا کے بھی سڑدا نہیں، جڑا محبوب پالدا رہے۔ بولیا نہیں تو چاس نہیں آئی، بولیا نہیں، چھوٹی جی گل کردہ، تسی ذرا کھڑے ہو جائے 1 منٹ، میں تے موضوع ہی چھڑ دیتا، اے تسی سید ہو؟ بولو جی ہاں یا نا،
جی نہیں جی میں تمہیں پوچھا جی کدوں دے مسلمان ہو تو کہے گا جی 3-4 پیڑھیاں تک تے مینوں یاد ہے، ادو پہلا نہیں پتا پہ اسی سکھ ساں یا ہندو ساں، مینوں نہیں علم۔ تے ایک گل میں حضرت صاحب دے صاحبزادے نو پوچھا تے ادھروں مینوں ہوج مار کے شاہ حسین کہے گا انہاں نو تے نہیں نہ پوچھی دا۔ جڑا سمجھ گیا میرے علاوہ وہ انہاں تو نہیں پوچھی دا، کیوں؟ اے علی دے پتر نے، وہ جد علی دے پتر دا ایمان نہیں پوچھ سکتا ابے مگر چڑھ گئے۔ ایک اور آیت پڑھنا، بولو صحیح، ایک اور آیت پڑھنا۔ یہ میں کیوں پڑھن دیا؟ بچہ جمدی، میں تے موضوع شروع نہیں کیتا، میں تے آیتاں پڑھنیاں نے جی۔ بچہ جمدی عورت ہے تے مبارک شوہر نو دے دی، مبارک ہوئی بھائی تیرے گھر پتر جمے ہیں۔ ساڑھے تے ہی رواج ہے بیاری جی تواڈے، بولو تو صحیح، بھی بچہ پیدا اندر عورت کر دی ہے تے مبارک دے دی ابے نو، بھئی مبارک ہوئے شاہ جی رب تانوں پتر دیتا ہے، تے جی دی ابے نال نہ بندی ہوئے وہ مبارک کنوں دے گا؟ ہون علی دی مبارک دینی ہے ابو طالب نو، جی دی ابو طالب نال نہیں بندی وہ علی دے جشن دی مبارک کنوں دے گا؟ رب المشرق والمغرب، 18 آیتاں میں یاد نہیں ابو طالب دے ایمان پہ۔ رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذوا وکیلا، خبردار میرا حبیب مشرق دا رب میں، مغرب دا رب میں، میرے تو سوا کسی نو وکیل نہیں کرنا۔ میرے نبی نے بننے ہے سیرا حجلہ روسی جے بی بی ختیجہ تے پوچھن دیا برکا یا محمد تیرا وکیل کون ہے؟ فرمایا چاچا ابو طالب۔ نہیں میں نے مزہ نہیں آیا، بول رب آندا میرے تو بغیر کسے نو وکیل، او مانو ابو طالب دی وکالت رب دی وکالت ہوئے۔ شاہ جی کو سواد آ رہے ہیں؟ جے آ رہے ہیں تو ایک آیت اور پڑھ دئیے، نہیں جے آ رہے نہیں آ رہے تو کوئی نہیں گل، الٹ بلٹ باوے دے کڑی بات ہے۔ توجہ غور نہ سن، اس تو بعد میں اپنی موضوع نو پڑھنا ہے، ایت لگا پڑھنی، یا ایھا الذین آمنوا کونوا انصار اللہ کما قال عیسی ابن مریم للحواریین من انصاری اللہ قال الحواریون نحن انصار اللہ۔ ایمان والیو اللہ دے مددگار بن جاؤ۔ اللہ کرے تین گل دی سمجھ آ جائے، جی میں عیسیٰ علیہ السلام نے حواریاں نو کیا، کون ہوئے جڑا اللہ دے راہ چ میری مدد کرے گا، میری، وہ اگو بول کے کہندے نے نحن انصار اللہ، اسی اللہ دے مددگار ہاں۔ قرآن دی آیت ہے، عیسیٰ علیہ السلام دے نے میرا مددگار کون؟ من انصاری اللہ، کون میری مدد کرے گا؟ وہ اگو آندے نے نحن انصار اللہ، اسی تے اللہ دے مددگار ہاں۔ نہ رب ٹوکے ہے نہ عیسیٰ علیہ السلام نے منع کیتا، میں کیا میری مدد کون کرے گا؟ تسی آندے ہو سی اللہ دے مددگار ہاں۔ علماء نے دسیا ہے کہ اپنے وقت دے نبی دی مدد اللہ دی مدد ہوندی ہے۔ افسوس پہنچے نہیں جے، اپنے وقت دے نبی دی مدد کرنا اللہ دی مدد ہوندی ہے۔ جیڑا نبی دی مدد کردا ہے وہ اللہ دا مددگار ہے، جیڑا نبی دی مدد کردا ہے وہ اللہ دا مددگار ہے، جیڑا نبی دی مدد کردا ہے وہ اللہ دا مددگار ہے۔ میں کہی جانا جنہ چر دن نہ چڑھیا، جیڑا نبی دی مدد کردا ہے وہ اللہ۔ 42 سال ابو طالب نے تیرے تے میرے نبی دی کیتی ہے مدد۔ قرآن کہتا وما کنت متخذ المضلین عضدا، اللہ کسے بے ایمان کو مدد نہیں لیندا۔ بولیا نہیں دو، بولے گا تو چاس آئے گی، بولو۔ میں تو 2-4 آیتاں پڑھی جانے، بیت جدے چ مالک رات روے، اللہ رات رہندا نہیں۔ اللہ رات ہے جسم تو پا کے، رہن تو پا کے، آن تو پا کے، جان تو پا کے، پھر 13 رجب 1، 14 رجب 2، 15 رجب 3،
تین راتاں یا علی دی ماں رہی ہے یا علی رہے. شاہ جی جملہ تو اڈے لئیے, مرشد جملہ تو اڈے لئی, ریا علی تے علی دی ماں ہے. کعبہ بنیا بیت اللہ او جتھے اے, یا اللہ میرے فکرے دی قدر کر, جتھے اے رات رہن او بندہ بیت اللہ, جتھے تمبو لا دین او حرم بن جاندہ ہے. جتھے تمبو لا دین او حرم بن جاندہ ہے. سمجھ آ رہی تھا انہوں, جتھے رات رہن او بیت اللہ بن جاندہ ہے. ایک قید اور لگا پڑھنا, بس دو چند منٹ میں سستا پڑھا, گھبراؤ نا. وَأَحِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَرُكَّعِ السُّجُودِ. اے میرے نبیاں دی جوڑی ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام میرے گھر پاک رکھیا جے کدے لئی, طواف کرنا لے علی, اعتکاف کرنا لے علی, رکوع کرنا لے علی, سجدے کرنا لے علی, 4 لوگاں لئی. قرآن دی ایت میں پھر سمجھانا جٹاں نو سمجھ آوے. نبیاں دی جوڑی ابراہیم علیہ السلام دی اسماعیل علیہ السلام نو اللہ پہ آندا ہے میرے گھر نو پاک رکھنا پوچھا پاچی کر کے. کدے لئی, طواف لئی, اعتکاف لئی, رکوع لئی, سجدہ کرنا لے علی. اس پیڑے 1000 دا مجمع میں پوچھنا, جڑے گئے او جڑے نہیں گئے او یوٹیوب کھول کے نیٹ تے ویکھو, طواف کعبے دے باہر ہوندا ہے. بولیا نہیں تو حضور قبلہ تسی عالم دین ہو, کتھے ہوندا ہے؟ باہر. رکوع باہر, سجدے باہر, اعتکاف اندر ہوندا ہے. ہائے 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 ہائے, اعتکاف باہر, رکوع باہر, سجدے باہر, اعتکاف ہوندا ہے اندر. تے کم از کم مدت اعتکاف دیئے 3 دن تے 3 راتاں. کون رہا ہے اندر؟ حیدر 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 حیدر. کون رہا ہے اندر؟ یا علی یا علی دی ماں. اچھا یار گل سن, اے بڑے بدتمیز سن مکے دے لوگ, بت پرست سن, مشرک سن, دشمن سن اس خاندان دے. جدوں نہ دروازہ کھول کے اندر ویکھیا ہے نا, تے جے اندر کچھ نظر آؤندا, میرا خیال ہے کوئی میری گل نو سمجھا نہیں, جے اندر کوئی گندگی پلیتی بچے دی ولادت دی نظر آؤندی او کدی کٹ نہ کر دے. کٹ من اے ساڈے وانگو نہیں آؤندے, من ہوئے اے ساڑھے وانگو. والدت الحسن بعد الظہر وصلت العصر. زور دی نماز پڑھ کے نبی دی بیٹی نے حسن جمعے ہے, عصر دی نماز ویلے ماں بھی مسلے تھے, پتر بھی مسلے تھے. نہیں, میں نہ طہارت ایک فکرہ لگا بولن, خبردار میری مسجد میں سے کوئی جنبی حالت میں نہیں گزر سکتا. جدوں تو آڈے تے غسل واجب ہوئے نہیں گزر سکتا. کملی والیا کوئی نہیں. فرمایا ہاں میں گزر سکتا, علی گزر سکتا ہے, فاطمہ گزر سکتی ہے, حسن گزر سکتا ہے, حسین گزر سکتا ہے. جیڑے اس حال وچ بھی پاک ہونا انہاں نو کہندے نہیں 5 تن پاک. جدا ہاتھ تھلے ہے قبر وچ بھی تھلے ہی رہے, اور جیڑے اس حال وچ بھی پاک ہون انہاں نو کہندے نہیں پاک. بولو کی کہندے انہاں نو پاک, انہاں نو کہندے نہیں پاک. 5 تن پاک. بولو سی 5. ایک مولوی میرے ہاتھی بہ گیا, انہیں کہا جی 5 تن پاک میں بھی ایک بنایا نے, تے تواڈی تفسیر نہیں وچ نواں ایک ورقہ لگا اودے وچ ویکھ لو. میں کہا وہ کہڑے جی؟ وہ کہن گے جی ابراہیل علیہ السلام 1, میکائیل 2, اسرافیل 3, اسرائیل 4 تے رسول 5. میں ہس پیا, میں کہ میری گل سن, 5 تے مان لیا, تن نہ دینے جسم نو. یہ جڑے 4 پڑے نہیں یہ جسم نے, یہ تے روحاں نے. ثابت کرنے نے 5 تن. اور بولو تو صحیح ہے, 5 تن. علی دا کعبے نال تعلق کیا ہے علم لوگاں واسطے ایک تحفہ.
ਤੋਹਫਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਜੀ ਮੈਂ ਕਾਬੇ ਦੇ ਅਦਦ ਦੱਸਣੇ ਨੇ ਤੁਸੀਂ ਜਮਾ ਕਰਨੇ ਨੇ ਕਾਫ ਦੇ 20 ਐਨ ਦੇ 70 ਕਿੰਨੇ ਹੋ ਗਏ ਯਾ ਅੱਲਾ ਨਾਲ ਬੁਲਾ ਕਿੰਨੇ ਹੋ ਗਏ 90 ਬੇ ਦੇ 2 92 ਹੇ ਦੇ 5 97 ਅਲੀ ਦੇ ਗਿਣ ਐਨ ਦੇ 70 ਲਾਮ ਦੇ 3 100 ਹੋ ਗਿਆ ये दे 10 110 जोड़ी कोई नहीं यानी काबे दे 97 ने अली दे 110 ने काबे दे 97 ने अली दे 110 ने काबे दे 97 ने अली दे 110 ने काबे दे 97 ने अली दे 110 मौलवी घबरा ना 13 रजब नू अली आया काबे च 13 रजब पा 110 हो गए हैदर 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 ये अपने अपने मुकद्दर दी गल हुण गोला कर की सुननी जदा जिन्ना चर कान ते हथ रख के ढोले नहीं पढ़ने इस कौम नूं स्वाद ही नहीं मौला मुर्तगियान मौला अली मुर्तदा बलाल रजी अल्लाह ताल मैं खुश नसीब हाँ जिन्हें हजरत बलाल हबशी दी कबर दे नाल ढो ला के पौना घंटा तकरीर की है दमिश्क हाँ जी हाँ की पुछदा किथे किथे पढ़िया अली दे पुत्रां दा कमी बानो तेरे ढोल वज जाणगे हाँ हजरत बलाल नूं कहन लगे हाँ बलाल जरा बाजार चलिए मौला चलो अगे अगे मौला अली मगर मगर बलाल आ गया बाजार अगे एक रेड़ी वाला पित्तियां लेके बैठे ओ खरबूजे खखड़ियां पित्तियां कोई बोली समझ हजरत अली कहन लग्या 2 रुपये लै बलाल ते 2 खरबूजे ते कोलो खरीद हजरत बलाल ने दिते ते 2 खरबूजे खरीद ले आ बलाल कर चलिए आ गए बलाल एक नू चीर जरा चेक कर मिठा फिर मैं अद्धा तेरा ते अद्धा बोलते सही अद्धा तेरा ते अद्धा मेरा खा लिया फरमान लगे इनू कट वो कटिया सुना कि थू कौड़ा अली मुस्कुरा के कहते इको रेड़ी तो लैने इको पहली चुगे ने ओ बलाल ए मिठा क्यों है ए कौड़ा क्यों है शाह जी जाने जे इंज करके बलाल कहंदा मैं कोई अलियां मैं कोई अली हाँ जेड़ा पता तुसी दसोगे तो पता लगेगा ना जिदी समझ बलाल नू नहीं आई गुलाम बलाल नू किवें आवे मेरे मौला ने फरमाया बलाल आलमे सारे च अल्लाह ने साडा प्यार ओ फला ते पेश कीता जिन्ने अहल बैत दे प्यार नू मन लिया ओ फल मिठा हो गया ते जिन्ने बूथी बना ली ओ ओथे भी कौड़ा सी हाल इंसाना दा है किसे बंदे कल खलो के 3 बारी कह अली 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 जे मुंह बना ले तो कई ओथे भी कौड़ा सी कोई बात ही समझ आइए आज ले इनका आज मदद कल न मानेंगे क़यामत में अगर ओए आज इन्हां दे बूहे ते बह जा आज अहले बैत दा दरवाजा मल है तवज्जो बात हो रही है काबे दी और मैं काबे थी 2-4 जुमले बोलने ने हजूर किबला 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 दे अदद करने जी काफ दे 100 बे दे 2 102 लाम दे 3 132 हे दे 5 137 137 अच्छा काबे दे 97 अगे दस्या तुहानू मैं काबे दे 97 ने काबे विच अली पाओ जेड़ी चीज असूल है ये मैथमेटिक दा जेड़ी चीज एक दफा हो जाए ना डोंट रिवाइज दैट उन दोबारा दोहराना नहीं काबे विच ऐन है अली दी ऐन छड़ दियो लाम ते ये कोई नहीं लाम दे किन्ने होंदे ने जी 3 ते ये दे 10 40 पास 97 विच 137 हुण मैं पढ़ा इक्वेशन काबा जमा 13 रजम मुसावी अली काबा जमा 13 रजम मुसावी अली और काबा जमा अली मुसावी किबला
بس میں بہت تھوڑا پڑھنا ہے، ذرا تھوڑا میں کعبے والا آ لین دیو، 2-4 جملے میں پڑھن دیو۔ میں نظر 100 سال 120 سال دی عمر مشرم بن وعیب حضور سندا ہے اگے، اے یمن دا رہن والا بڑھڑا بندہ ہے، پروٹے لٹکے نے تے دعا پہ منگدا مالک جنی دیر تک کو کعبے دا کنجی بردار نہ ملا لویں اونی دیر تک مینوں موت نہ دیں۔ میرے خیال گل سمجھ آ گئی، وڈیرا بندہ تے دعا پہ منگدا عیسائی مذہب دا، اے پروردگار جنی دیر تک کوئی کعبے دا متولی نہ مل جائے اونی دیر تک مینوں موت نہ دیں۔ اے در ابو طالب علیہ السلام اپنے ساتھیاں دے نال تجارت کرن گئے نے یمن، ساتھی کہن لگے شیخ العرب ایتھے ایک ولی رہندا درویش انہوں نہ ملیے جا کے، فرمایا کون ہے؟ مشرم بن وعیب۔ جو 2 قدم چل انہوں نے کہا جی رہن دیو، وہ کنڈی نہیں کھولدا، نخرے نال کہن لگے چل کے ویکھو سی کیڑا ہو جڑا ابو طالب لی کنڈی نہ کھولے۔ آگے نے ٹر کے آگے مشرم دے دروازے تے میں ایک باری کعبے تک اپڑ لین دیں، اے کنڈی کھڑکائی، یہ ان بڑھا بندہ اندر 40 چیلے نے بیٹھا ہے، کون ہے؟ ابو طالب۔ من ابوک، تیرا ابا کون ہے؟ فرمایا عبد المطلب۔ میں نے انتا کتھوں دا رہنا ہے؟ مکہ۔ کون دے ہو؟ ہاشمی قریشی۔ شگردان کہندہ باں پھڑ کے اٹھاؤ میری دعا پوری ہوگی جے۔ اے پوچھتا ہے تیرا نا کی ابو طالب، تیری ابے دا نا کی عبد المطلب، کتھوں دے رہنا والے ہو؟ میں مکے دا رہنا والا۔ کونوں دیو؟ ہاشمی قریشی۔ کہندہ مینوں اٹھاؤ، او میری دعا قبول ہو گئی جے۔ آ کے دروازہ کھولیا، 12 سردار کھڑے نے، کون ہے تواڈے چوں ابو طالب؟ سرکار نے کہا میں، انہیں اڈیاں چکیاں، متھا چومیا، چوم کے کہندے جے تیرا نا ابو طالب ہے، جے تیرے ابے دا نا عبد المطلب ہے، جے تو مکے دا سردار ہیں، جے تو ہاشمی تے قریشی ہیں، پھر میری کتاب جھوٹ نہیں بول دی، تیرے ایک بھرا دا نا عبداللہ ہونا چاہیے۔ ایدو سوکھا تو نہیں پڑھ سکتا۔ سرکار نے فرمایا بالکل، میرا ایک چھوٹا بھرا سی عبداللہ دنیا چو پردہ کر گیا، اے بول کے کہندہ ہے اگر عبداللہ دا انتقال ہو گیا ہے پھر او دا ایک بیٹا محمد ہونا چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر او دا ایک بیٹا محمد ہونا چاہیے صلی اللہ علیہ وسلم۔ آپ نے کیا بسم اللہ کرا، میرا ایک بھتیجا ہے، بینا کیڑا نعرہ لاندا ہے، میرا ایک بھتیجا ہے 29 سال عمر ہے، 29 ایئرز اولڈ، ایک کٹ 3 سال، ماشاءاللہ اے مکے چ موجود ہے۔ اے بول کے خدا دی قسمیں قبلہ نے پھر اڈیاں چکیاں نے، پھر متھا چم کے کہن لگا ابو طالب مبارک ہو بھی 1 سال انتظار کر۔ تو بولے ان کنا انتظار کر؟ ایک کنا 1 سال انتظار کر، جنوں تیرے پتیجے دی عمر 3 سال ہو جائے رب تیری بیوی دی گود ایک بچہ لے آئے گا، نا علی رکھی، او نبیاں دا سردار ہی ہے، ولیاں دا سردار ہے۔ بول کے کہندہ جدوں واپس جائیں تے جا کے میرا سلام کہی محمد نو صلی اللہ علیہ وآلہ وسلم، تے جدوں علی پیدا ہوئے میرا سلام کہنا، وہ بچپن وچ جواب دے وے تے کہیں میں سچا نہ۔ ابو طالب کہنے لگے مینوں کی میں یقین آوے کہ میں علی دا باپ ہاں۔ انہیں کہا کس طرح؟ اے آ سامنے سکا موڈے انار دا اے ہرا ہو جائے تے میں من جاگا میں علی دا باپ ہاں۔ انہیں انج چوڑی اڈی راہ بنے، کہندہ مصطفیٰ تے مرتضیٰ دا واسطہ یہ نو ہرا کر۔ اجے کہن دی دیر انار ہرا ہو گئے، 2 انار لگ گئے، لے ابو طالب توڑ کے کھا، مقصر کھا لیا، مکے آ گئے، گل مک گئی۔ اے مولا مشکل کشا اپنی ماں دے جو میں پڑھنا چاہنا اس منزل دے قریب پہنچ گیا، شکمے چاہ گئے، 6واں مہینہ عمل دا، بچہ کنیا مہینہ بعد پیدا ہوتا ہے؟ بولو تو صحیح، جتنے میں کلی پانی ہو جگہ آ گئی، 9 مہینے
6واں مہینہ ہے، چاچی پیڑھی تے بیٹھی ہے، موڑے تے ابو طالب نے 12 رسول آئے، اجے جوانی ہے، 29.5 سال عمر ہے، چاچی دی نظر پئی تو اٹھ کے کھڑی ہو گئی۔ ابو طالب نے سوچے آپ ہی واٹ از دس، اے ماں ہے، اے پتر ہے، چلو اتفاق نہ کھلو گئی۔ پھر ایک دن ایسا ہی موقع ملیا، رسول 12 آئے، چاچی دی نظر پئی تو اٹھ کے کھڑی ہو گئی۔ انہیں کہا ہیں اتفاق ہے۔ جدوں تریجے دن اس طرح آیا نا، فرمایا نہیں فاطمہ تو ماں ہے، اے بیٹا میں ویکھ رہا جدوں تیری نظر محمد عربی تے پیندی ہے تو اٹھ کے کھڑی ہو جانی، اے کی ہے؟ کہنے لگی وی ابو طالب تیری دستار دی قسم ہے، تیری سرداری دی قسم ہے، میں آپ نہیں کھلوندی، میں آپ نہیں اوڑدی جدوں میری نظر محمد عربی تے پیندی ہے۔ اے بچہ پیٹ وچ مجبور ہو کے کہندا ہے اماں اٹھ میرا سردار آگے۔ آؤ جلدی فارغ کرا دونوں، 9واں مہینہ آ گیا۔ ابو طالب قبلہ اتھے کلی پانی جے، اور جناب فاطمہ بنت اسد آئے نے کعبے چ، 3 چکر لائے نے کعبے دے، میں بڑا آسان پڑھ رہا 3، جدوں چوتھے چکر تے آئے نے تے درد محسوس ہونا شروع ہے، بچے دی ولادت دا بھی ابو طالب انجے محسوس ہوندہ ہے جی میں بچے دی ولادت دا ٹائم قریب آ گیا ہے۔ چابی کعبے دی ابو طالب دے بوجھے چھے، 4 قدم پچھاڑ کے کہنے لگا تو جان کعبہ جانے بچہ جانے، ایتھے میں کٹ لانا ہے، پاں میں گھنٹہ لگ جائے دے، پاں میں 5 منٹ ہے تینوں سمجھ آوے۔ کعبے دیاں نے 4 نکراں، جدہ منہ عراق والے انہوں آندے نے رکن عراقی، جدہ شام والے رکن شامی، جدہ یمن والے رکن یمانی، جتھے حجر اسود ہے رکن اسود، 4 کونے ہو گئے۔ ان بی بی آئی ہے جدھر رکن یمانی سی، اس پاس کیتا کی علی دی ماں نے 2 پیر لائے نے کعبے دی کاندے نال، ہاتھ لائے نے اتے، پیٹ لایا نال، ایک فکرہ بولیا علی دی ماں نے جے تیری موج ہوئے دے پڑھا اللہم بحق حاضر الجنین بین آزائی اللہ یسرتنی الولادہ، واسطہ ہی ایس بچے دا میری مشکل آسان کر، کاند پاٹ گئی جنہ مالی مشکل کشا ہے تیرے لی نہیں۔ حیدر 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 حیدر۔ قبلہ علامہ عبد الرسول صاحب تسی بہت بڑے معروف و مشہور خطیب بھی ہو، پیر بھی ہو، عالم بھی ہو، ایک جملہ لگا دیں، دیوار پھٹی، دیوار ایک باری بولی پھٹی، کیوں پھٹی اس کیوں ایتھے دے کلی پانی ہے۔ عربی ایک جملہ مزیق البحر، اوکھا لفظ ہے، چلو آسان کر لو، تانگ نائے اوکھا لفظ ہے، سوڑی گلی، اے دو سوکھا تو نہیں ہو سکتا، سوڑی جی گلی ہوئے، ایک وقت جی ایک بندہ گزر سکے ادھروں، ایک وقت ایک وقت ایک شریعت آن دی ادھروں ابا ٹوریا ہوں دے، ادھروں پتر ٹوریا جاندہ ہے، ہن لنگنا ایک کے ہاتھ دو گی یار جٹان پوچھنیا، ادھروں ابا ٹوریا ہوں دے لنگنا ایک کے تانگ گلی، ادھروں پتر شریعت آن دی پتر حلال دے تے بہ جائے ابا اتوں لنگ جائے، پتر بہ جائے ابا اتوں لنگ جائے۔ ہن کعبے دی کاند بنی ہے پتھراں دی تے مٹی دی، مٹی نو عربی چ کہندے نے تراب، جدوں تراب ویکھیا نا پی جڑی آ رہی ہے دے شکم وچ ابو تراب ہے، جدوں تراب ویکھیا کہ آن والی دے شکم وچ ابو تراب ہے تے انج ویکھ کے کہن لگی تو لگ جا میں بہ جانی ہاں، بولیا نہیں دوں نہیں، میں 2-3 ایتاں پڑھنا، لو انزلنا حاضل قرآن
اللہ جبل اللہ رایتو خاشعا متصدعا من خشیت اللہ. میں تہاڈی فرمائش تے بھی دو چار جملے عشق دے پڑھدا جی. میں پڑھدا جی حضور تسی ناراض نہ ہو جائے جی, لیکن دو فکر ایتھے پڑھ لیندے ہو. اگر کا پتھر کدوں پاڑدا ہے جدوں قرآن نازل ہوئے. من جے پتھر پاٹیا ہے تے علی بولدا قرآن ہے. میں ہو رہا پڑھنا فلما تجلا ربو للجبل جعلہ دکم وخر موسیٰ صائقا. نور دی تجلی آوے تے پتھر پاڑ دے. من علی نور ہے. وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ. مار سوٹا, پتھر پاٹیا. موسیٰ علیہ السلام نے سوٹے نال پتھر پاٹیا. گلاں تینی نے, یا علی نو نور من, یا علی نو بولدا قرآن من, یا ضرب حیدری من. 1997 وچ آخری فکرہ تے موضوع لگا بدن تہاڈا چہرہ ویکھ کے کہ تہاڈی فرمائش میں پوری نہیں کیتی, میں ادھر لگا ہوں, لیکن ایک جملہ سن لے. شاہ فیصل نے فرانس چو سدے سائنسدان, اے تریڑ بند کرو, علی دے آن دی تریڑ, اے دراڑ بند. انہوں نے کہا شاہ جی یہ بھی کوئی کام ہے. انہوں نے سیمنٹ لایا, تھپیا تے بند ہو گیا. دن چڑھیا تو پھر انہوں نے کہا شاہ جی یہ سیمنٹ صحیح نہیں, اسی باہروں امپورٹڈ منگوانے ہیں. منگوا کے پھر بند کیتا سویرے پھر آنجے. تریجے دن انہوں نے کہا شاہ جی کیلے لے ہو جے کس دا پتر پرا پتیجا سعودی عرب رہندا ہے تے انہوں کیا جے جا کے رکنے یمانی تے ویکھے تے کپڑا چکے ہے اتھے کیلے لگے نے. انہوں نے کہا شاہ جی کیلے لے ہو, 21 کیل ٹھوکے ویچ 21. انہوں نے کہا لے ہون اے پاڑ دی سویرے پھر آنجے. وہ الیگزینڈر کہنے لگا شاہ جی تو انہوں اس تریڑ دی تکلیف کی ہے, اس دراڑ دا مسئلہ کی ہے. انہیں کیا 40 لاکھ حاجی آمدے نہیں, 40 لاکھ. وہ پوچھ دینے کیے تے دسنا پہندہ علی آیا سی. آج جد علی دے آن دا نشان نہیں تو مٹا سکیا دا ذکر مٹائے گا. میں موضوع لگا پتا 10 منٹ تھوڑے موضوع دے پڑھنا. قبلہ تھوڑا موضوع دیتا ہے 10 منٹ میں پڑھنا. ہاں جی میں تھوڑا جناب تھوڑا موضوع دیتا ہے پڑھنا 10 منٹ. لیکن ایک فکرہ کنیا کے لگے نا بھائی بولے آجے اچھی بولو. آخری فکرہ تے میں موضوع بدل لگا. 21 کنے کل بابا جی کنے 21 تھوڑے کو داد لینی میں تکے نال کنے کل 21. کعبے دی لمبائی ہاتھ 21, سورت لیل دیاں ایتاں 21, بیت دا لفظ بغیر اضافتان تو کنی واری آیا 21. سبحان اللہ نہیں گیا. علی زمین تو جدو اتاں گیا شہادت دی رات رمضان دی 21 اوہ ہون مانو ہے جدو کسے ملک دا بادشاہ ہوں ہے انہوں 21 توپا دی سلامی کیوں دیتی. حیدر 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 حیدر. بس 10 منٹ مزید چونکہ قبلہ عبد الرسول صاحب زیدہ ماجدو نے میں نے کیا عشق پڑھنا ہی تے میں کیڑے پاسے میں نے اونے پاتا. میں 2 لفظ صرف عشق تے پڑھنا چاہنا. عشق عشقو افراط الحب, جتھے محبت ہاتھ کھڑے کر دینا جیڑا ادوں اگے ٹر پوے انہوں عشق آن دینا. ہون دے بولو قبلہ ہون دے میں موضوع لگا پڑھنے 10 منٹ. جتھے محبت ہاتھ کھڑے کر دے بس جیڑا اس تو اگے ٹرے انہوں کیاں دینے عشق نا. 2 چیزاں ایک دوجہ نو کھچ دیاں نے. اٹریکشن کش سکل آپس اٹریکشن توجہ کشش ویچ جدوں خلوص پا دیئے انہوں آندے نے محبت ویچ عقیدت پا دیئے انہوں آندے نے مودت ویچ ساڑ پھوک پا دیئے انہوں عشق آندے نے. ہاتھ ہوگی تیرے علی یار نہیں سمجھے. آئے بغداد دی گلیے شاہ منصور کھڑا درمیان نیانے بٹے مار رہے ہیں, خون پونج رہے ہیں,
خون پونجے او وٹے مار دینے بچے شاہ منصور خون پہ پونجدہ اتو غوث دے پیر دے پیر دے پیر دا پیر حضرت ابو بکر شبلی آ گیا رحمت اللہ علیہ آئے وٹے نہ مارو بچے پر اب دوڑ گئے شاہ منصور کہنے لگے تو میری کھیڑ خراب کر دے تینوں عشق لگاں دسا کھیڑ قریب آ کے کہیں دینے ایک مسئلہ تے دس منصور آندہ پوچھو عشق کنوں آندے نے اور شروعی مہون کے دے عشق کنوں آندے نے مسکرا کے آنجھ کہنے لگا آج نہیں کل آمیں آج نہیں کل آمیں دوجہ دن آ گیا مرشد ہاتھ کڑیاں پیرانج بیڑیاں گالی توکتے پھانسی دین واسطے شاہ منصور نو لے جا رہے ہیں اگوں ابو بکر شبلی پوچھتے نے علیہ رحمہ کڈا جھوٹا ہے تو تے وعدہ کیتا سی کل آمی تے دساں گا کہنے لگا دسنی تے جا رہے ہیں آئے ہائے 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 اور دسنی تے جا رہے ہیں عشق کنوں آندے نے وٹے کھانا ابتدائی جھوٹا لینا عشق دی انتہائی نہ ہی قبلہ ایسا ایسا میں منزل طرف بڑھنے ہوں میں اپنے موڈ نال پڑھنے سن توجہ عیسیٰ علیہ السلام دی عمر 33 سال کنی جدوں دے اسمانہ تے گئے نے جدوں مڑ کے ہونگے تے پھر 33 دی ہونگے جدوں امتی نبی سمجھ نہیں ہوں دا 33 سال انج گلیچ روح اللہ جا رہے ہیں اگے 19 سال دا کاکا راہ ڈک کے کھلو گیا آپ فرمال کے بچیا کیوں ڈکے کہندہ انتا نبی اللہ تو اللہ دا نبی ہے آپ نے کہا جی اے مریم زاد ہے جی روح اللہ ہے جی سنیا تیری اللہ مان لیند ہے اکھے جی فرمایا ایک قطرہ عشق دا دلے رہے بولیں گا تو چاہ سہے گی ایک قطرہ عشق دا لے دے اینج اللہ دے نبی نے ویکھیا فرمایا تیرے کو برداشت نہیں ہونا کہندہ ادھا قطرہ لے دے عیسیٰ علیہ السلام نے ہاتھ اٹھائے نے جام منگیا پہ یا اللہ میرا مرید ہے جو منگدہ دے منہ تے ہاتھ پھیرے انہیں چیخ ماری تے دوڑ گیا آپ 2 مہینے تو بعد پھر اسے گلی چو گزرے ایتھے کاکا عشق منگدہ لوکاں نے کہا جی وہ تے لبے ہی نہیں پتہ نہیں کی کیتا جے باہر نکل کے پوچھا یا اللہ کی کیتا ہی فرمایا فلاں پہاڑ تے چاہ گئے تے او کھڑا ہے منہ اڈے آنجتا آنج کھڑا ہوتا ویکھی جاندہ ہے السلام علیکم کوئی جواب او بولے میں تیرا نبی ہاں او کی ہوئی گل کر نہیں اتاں ویکھ کے کیا مالک نو کی کیتے ہی ایس فکرے دی قیمت ہے کی کیتے ہی آواز ایک قدرت آئی انہیں میرے عشق دا سن کے رولا پائی پورا فکرہ انہیں میرے عشق دا ادھا قطرہ پی لیا ہے وہ اینو آرے تھلے بھی چیر انہیں تیری نہیں سننی وہ جنہیں ادھا قطرہ پی لیا ہے وہ نبی دی نہیں سننا کتھے تو اللہ حسین نو جڑا سمندر عشق دا بھی اور جنہیں ادھا پیتا ہے وہ اپنے نبی دی نہیں سندا تے جنہیں عشق دا سمندر پی گیا ہے آئے ہائے عشق دا سمندر پی گیا ہے خدا دی قسم میں ایک جملہ لگا بولن علماء کھڑے نے حضور تسی میری آنکھیں تک پایا جے کائنات نے اللہ نال محبت کیتی ہے صرف کلہ علی دا پتر ہے جنہیں عشق کیتا ہے کسے ہور کیتا ہے میرے سامنے آتے میں نو قائل کر ساری دنیا نے محبت کیتی ہے آج جدے نادیاں 11ویں دوانا ہے ایک قادری سلسلہ جی قادری غوث پاک سرکار میرا محی الدین عبدالقادر جیلانی میں قادری خود کدی غوث پڑھاؤ میرے گل میں 10 غوث کے نمائندے نے میں خوش نصیب ہاں جنہیں 4 سال غوث دی منبر تے بیٹھ کے تقریر کیتی ہے بغداد توجہ آپ عالم وجد چنے آواز قدرت آئی عاشق بننے کے معشوق عرض کیتی سویرے دساں گا کارا کہ اپنی امی ام الخیر فاطمہ کو لو پوچھیا اماں نے کیا بچیا عاشق نہ بنی محبوب بنی اس لیے دنیا چھ 2 محبوب الہی نے یا نظام الدین اولیاء محبوب الہی ہے یا میرا بغداد دا لاڑا محبوب الہی ہے عشق صرف حسین کیتا ہے میں جملہ لگا بولن جی ہتھی پہنا تے اتھے پہ جی بات چنا بکواس کری
جہاں کلہ سید میدان کھلوتا ہے کہ رکا ڈگیا، ہم نے تیرا امتحان لے لیا، اگر کمیں تے ہون ٹال دیئے اس نو. فرمایا اکبر لے کے کہنا ہے، اصغر لے کے کہنا ہے، عباس لے کے کہنا ہے، میں محمد دا دوترا، مینو رہتی نمبر نہیں چاہتے، تو ازما میں امتحان دے مانگا. یہ ہے عشق حسین. بولیا نہیں تو بولیں گا تو چاہ سہے گی. یہ ہے عشق حسین. تو ازما خدا دی قسمیں میں پڑھیا زعفر زاہد جن 200 جن لے کے آیا. نواسہ رسول اگر کمیں تھے انہوں نے غرق کر دیا. فرمایا نا میں خود امتحان دینا ہے. اچھا علی دا لال بہادر کنہ سی آج تک مظلوم حسین مظلوم حسین مظلوم حسین. سید بادشاہ لوگوں کو سن دے ہو میں 10 دلیر کنہ سی. 6 کلومیٹر لمبا حدود اربع کربلا دا، یعنی کربلا دا بارڈر کنہ لمبا جی 6 کلومیٹر. کلے حسین رہ گئے. میرے مولا نے تلوار نہ لکیر ماری ہے اے اس طرح. مرشد تو اڈے گلے داد چاہیے دی لکیر لاکھ فرمان کے تالیا برسات. اوئے ابن سعد رہا کی چاہنا ہے؟ انہیں کیا میں چاہنا پھر بیعت کر لے یزید دی. آپ نے فرمایا پہلے اے 10 بھی تیرے نال کنے نے کہندہ 9 لاکھ تے میرے نال اکھے تو کلا رہ گیا مار شرے سارے. فرماندے نے میں بیعت کرن نو تیار ہاں لیکن ایک شرط ہے. جے تو گیا سمجھ کر جاندیا تک واہ واہ کرتا جائے گا. ایک شرط ہے مینو مظلوم سمجھنا ہے مجبور سمجھنا ہے. اوے 6 کلومیٹر دی لمبی لائن میں کلا تسی 9 لاکھ انہاں جو ایک بھی زندہ لکیر ٹپ جائے اور جنہوں سمجھ آیا حسین ہوتے بولے ایک بھی. میں مقابلہ نہیں لگا کرن حسین تھے علی دا لیکن ایک جملہ بابا جی لگا بولن. ایک جملہ کاش میں عشقی پڑھدا مینوں کی پتا سی بھی تسی اینے دے دل دادا ہو. سن ساری زندگی وچ علی نے صرف ایک واری زبان چوسی ہے رسول دی کعبے دے دروازے بس دی اینڈ. بابا جی ایک واری تے ساری زندگی آندہ سلونی سلونی جو دل کردہ پوچھو. جملہ سن کے مرشد جو دل کردہ پوچھو. ایک باری او تول ہوئے حسین نو جنہیں 2 سال چنگی ہے. بولیا نہیں دوں بولو صحیح. آؤ میں دنوں 10 آیا نا یار تھکتے نہیں گئے. میں حسین نہ لونا ہے تھک گیا. 5 سال دی عمر ہے میرے مولا دی کہ نہیں لوگ بڑیاں فرمائشاں کر کے میرے کو لے سن دے نہیں جنہیں میں جملہ لگا پڑھن. پھر عشق لے حضور میرا ٹائم کنوں کو موک گیا پیسے موک گئے نا توڑے کو آ لے جاؤ. جشن دا نا یہ خوشی یہ سیدان دا جشن منا رہے ہیں اللہ قبول فرمائے. توجہ 5 سال دی عمر ہے میرے مولا حسین دی. علی بادشاہ پوچھتے ہیں یا بنیا تال ارے آ. حسین قریب آئے اے تیری ماں کتھے؟ وہ بولے گا جنہوں پتا وے بھی حسین دی ماں کون ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے سر تے قرآن. میں 12 ملکیں چ گیا جے جتھے بھی گیا ہاتھ جوڑ کے پوچھدا رہا مولویاں کو کہ جدوں اے آؤندی سی رسول اٹھ دے کیوں سان. آج تک اس کیوں دا جواب نہیں ملیا. توجہ میں نے بول جانا ہے. ایک توڑی نظر جملہ لگا کرنا بی بی دی شان دا. ایک اچانک دوست سید بادشاہ ذرا توجہ نہ سنیا جی. امام باقر دا ایک مرید آیا تے آپ دے ہاتھے چے تصویر تے این تصویر تے کی پا کر دینے. امام باقر 5ویں امام یا فاطمہ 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 یا فاطمہ. وہ مرید کہندا مولا تسی وقت دے امام ہو ایک ہی کر رہے. فرمایا طبیعت ذرا ناساز ہے دادی دا نام لے کے او دے کولوں شفا مانگ رہے ہیں. آئے ہائے ہائے. اور جس کا نام امامت کے لیے شفا ہو اسے فاطمہ کہتے ہیں. بولے گا تو جنہوں چاہ ساؤں نہیں ہے.
جس کا نام امامت کے لیے شفا ہو اسے فاطمہ کہتے ہیں نا۔ پھر واپس آنا میں جدوں بی بی آؤندی سید بادشاہ واسطے تحفہ تے ویکھنا کیڑا سید دی داد دیندا مینوں، مٹھاس دے نال محبت تے پیار نال ہاتھ کھڑا کر کے داد دیندا ہے۔ نبی کھڑے ہوندے کبالہ اپنی بیٹی دے ہاتھ چم دے جدا نا دنیا چم دیئے نا او رسول جدے ہاتھ چم دے اسے فاطمہ کہتے ہیں۔ لیکن جملہ گیا وَأَجْلَسَهَا فِي مَجْلِسِهِ، پھر رسول باں پھڑ کے نا فاطمہ دی بی دی تے اپنی گدی تے بٹھان دے، گدی تے۔ ہائے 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 قوم نو کی سناواں، پہلے بیٹی دی ہاتھ چم دے پھر گدی تے بٹھان دے۔ سیدو تحفہ جے کر بی بی نے ایک دن پوچھا بابا مینو گدی اپنی تے کیوں بٹھان دیو؟ فرمایا بیٹی میرے تو بعد نبوت دا دروازہ، اچھی بولو نبوت دا دروازہ بند، ہون شروع ہونی ہے ولایت، تے ولایت شروع ہونی ہے تیرے شوہر علی تو، اور ولیاں وچوں سب تو بڑا رتبہ ہوندا ہے کتب ارشاد دا۔ کتب باقی خانداناں وچ پیدا ہوندے رہن گے، چٹھیاں چیمیاں گرایاں ارائیاں وچ، لیکن کتب ارشاد یا تیرے حسن دی نسل جو ہوئے گا یا حسین دی نسل چیئے اس گدی تے یا داتا حسنی بن کے بے گا یا غوث حسنی بن کے بے گا یا تیرے 11 پتر حسینی بن کے بہن گے۔ اس گدی تے غیر سید بہ سکدا؟ بولو تو اسی کو سمجھ آ رہی ہے؟ حسین ادھر آ، قریب آئے، بیٹا تیری امی کتھے؟ امی تیری عرض کی تھی بابا نانے کار، اچھا تیرا بھائی حسن نانے کار، تے کنیز فضا نانے کار۔ علی پوچھتے ہیں تے کار کون ہے؟ یا تسی ہو یا میں ہاں۔ نہیں تو بولے یا تسی ہو یا بولے یا تسی ہو یا میں حسین دے عاشقاں دے عشق سنانا جاتے ہیں یا تسی ہو یا میں ہاں۔ فرمایا تال پوری دروازہ بند کر، آ بیٹا دوویں آپس جو فخر لڑائیے ویکھاں میں وڈاں کہ توں وڈا ہے۔ تو حسین نو تولے کری تے علی نال تول ہوئے، کون وڈا ہے؟ اگے غلام سے نہیں سی حسین سی۔ فرمایا بابا انت افضل منی، تسی وڈے ہو میں چھوٹا، تسی پارے ہو میں ہولا، تسی آلہ ہو میں ادنا، میرا جوڑ نہیں۔ علی نے منہ چم کے کیا فضیلت نہیں فخر۔ 5 سال دے حسین نے سینہ تان کے جے فخر ہے تے پھر آ جنہ دے ہاتھ قائم نے پھر علی بہ گیا کرسی تے حسین سامنے کھلو گیا، لے بابا میں پہلا لگا سوال کرن جواب دے۔ ہاں دے جدہ کا جدی میرا نانے مصطفیٰ، میرے نانے ورگا نانا لیا، جنہ دے ہاتھ قائم نے میرے نانے ورگا۔ علی کہندے نے میرے کول کوئی نہیں، تینوں چاس نہیں ہے، میرے کول ہے کوئی نہیں۔ حسین آدھنے بابا دوجہ فخر پڑھا پڑھ، ہاں دے ابا کا بھی میرا ابائی شیر خدا، میرے ابے ورگا بولیا نہیں یار دے ابا لیا۔ فرمایا تیرا ابا دوش رسول دے سوار، تیرے ابے ورگا ابا میرے کول نہیں۔ ہاں دے اخا کا خی میرے پرا ورگا پرا لیا۔ علی مسکرا کے کہندے نے تیرا پرا ہے دوش نبوت دا سوار، میرے کول تیرے پرا ورگا پرا جاگدا جائیں نہیں۔ ہاں دے امہ کا امی میں اس ماں دا دودھ پیتا ہی جنہوں بیک کے رسول اٹھ دے سی، میری ماں ورگی ماں لیا۔ علی کی اپنی ماں کا نام بھی فاطمہ ہے، لیکن کیا نہیں میرے کول تیری ماں ورگی ماں نہیں۔ اے میں پڑھیا انڈیا ہے تے میں چیک کرنا سکھ نچے تو کی کردا ہے، تو دلی چ میں پڑھیا ہے امبیسی تو کی کردا ہے، سن کے 4 پڑھ کے تے چپ کر گیا حسین۔ تے علی کہندے نے پتر بس
فرمایا بابا میں 4 فخر پڑھے، تسی کیا نہیں نہیں، تیرے نانے ورگا نانا نہیں، تیرے پرا ورگا پرا نہیں، تیری ماں ورگی ماں نہیں، تے بس ہی ہے نا۔ فرمایا بیٹا بیٹا جیڑا ہار جائے انہوں ولی نہیں آندے۔ شاہ جی انہوں جملہ پڑھیا جتھے میں دلی پڑھیا سی، جتھے انہوں نے تمال پائی، جیڑا ہار جائے انہوں ولی نہیں آندے۔ بابا میں جت گیا، فرمایا ہن تو بہ جا تے واری میری ہے، نہیں جی چاک دیو تے ہاتھ کھڑے کرو میں پڑھا، واری میری ہے۔ اٹھ کے داد دیا جے چاسا ہوئے تھے، او میں اسد اللہ، میں ید اللہ، میں ناطق قرآن، میں لوائے حمد نو چان والا، میں ساقی کوثر، میں فاتح خیبر و خندق، میں قاتل مرحب و انتر، میں رسول دا بھائی، میں حسنین دا بابا، میں فجاگی و فاطمہ دا شوہر حسین اٹھ گئے۔ بابا ایک منٹ، بابا ایک منٹ، اے فضیلت میرے ابے دی پڑھنا ہے اپنے دی پڑھ۔ اے فضیلت میرے ابے دی پڑھنا ہے اپنے دی پڑھ۔ ہون میں او جملہ لگا بولن جدے تے حسین ہر گئے۔ اتکھ لوگ سنے آجے، فرمایا تو انج قابو نہیں ہوندہ، ہاں تے والدہ کا والدی آل حسین، اوے میرا پتر ہی حسین، میرے پتر ورگا پتر لیا ہے، ایتھے رکھ، ایتھے۔ حسین اس ذات کا نام ہے جس کا توڑ حسین کے پاس بھی نہیں۔ 12 وچ حسین ایک، 14 وچ حسین ایک، بولے نہیں تسی 5 وچ حسین بولیں گا، یہ 14 دا رولا ذرا۔ ایک منٹ جے کھلو جاؤ تسی، ایک گل کرنا چاہنا، 5 چیزاں 4 چیزاں بچے نو پیو والوں مل دیاں نے، دماغ، پٹھے، ہڈیاں تے اعصاب، 4 چیزاں ماں والوں مل دیاں نے، بال، کھال، گوشت تے خون، کنے ہو گئے 4 تے 4 8، 6 چیزاں قدرت والوں مل دیاں نے، 5 حواسے خمسہ، ویکھنا، سننا، چکھنا، چھونا، پڑھنا تے ایک روح، 8 تے 6 14۔ جنہ چر 14 نہ مل بندہ بندے دا پتر نہیں بندہ ہوئے۔ وہ میں کی پڑھ گیا ہوئے، وہ جنہ چر 14 نہ ملن بندہ بندے دا پتر نہیں بندہ ہوئے۔ ذرا میرے حال ویک کے، میرے حال ویک کے، اے آکیے بولو ایک، اچھی بولو، یا لینا بلا کنے، اچھی بولو، اے دے وچوں ہن کنے نکلے نے 5، اے 3 تے 3 6 تے 3 9 تے 3 12 تے 2 14، 5 بھی ایک وچوں، 14 بھی ایک وچوں، اینو بند کر دے تے 12 بھی ایک وچوں، مٹھ میٹ پھر ایک۔ میں جو کہہ گیا تیری سمجھ نہیں آ، توجہ میں دسا حسینی عشق کیے، دسا حضور قبلہ عشق لگا دسن حسین دا، میں تے تقریر ہی ہونے شروع کی تھی جاگئی سورج الویک کے ایک ساتھی کہندہ مولا زور دی نماز دا وقت نہیں ہو گیا، حسین مسکرا کے کہندے اللہ تینوں نمازیاں ہی چو اٹھائے، ٹھیک ہے اذان پڑھو۔ اذان پڑھی گئی، جڑے شہید ہو گئے سن ہو گئے، جڑے بچے سن انہوں نے میرے مولا دے مگر جماعت سدھی کی تھی، اگے مولا کھڑے ہو گئے۔ سعید ایک ساتھی ہے میرے مولا حسین دا، وہ اگے آ کے کہندا مولا ایک مسئلہ دسو تو پھر جماعت کرایا جائے۔ آپ نے کہا کی اگر ضرورت دے تحت اگر کعبے نو کانڈ کر دئیے گناہ تے نہیں ہوندا؟ کوئی کدا سمجھے میری گل، ضرورت دے تحت اگر کعبے نو کانڈ کر دئیے گناہ تے نہیں ہوندا؟ آپ نے فرمایا اگر ضرورت زیادہ ہوئے تے ٹھیک ہے، فرمایا تو ہے کعبے دا کعبہ،
تے ادھروں 9 لاکھ تیر پہ آؤندا ہے. میں تو پڑھا نماز تے میں تیرے اگے سترا بن کے لگا کنڈ کر کے کھلوڑ. جنی دیر تک تو سلام نہیں پھیردا جے میں ڈگ پیا تے کئی میرے نطفے شک تیر آؤندے نے کدی چھاتی اگے کدی بازو اگے کدی سینہ اگے. حسین نماز پڑھا رہے نے اے عشق تو بولے ہی نہیں ہوئے. اے عشق اے عشق جا سلام پھیریا اے ڈگیا اے ڈگیا. حسین اگے اوکے دا سر چوری چ رکھیا رو پیا. سید رویا کیوں ہے؟ رو کے کہندا ہے اے نہ پڑھیے میری قضا ہو گئی ہے. فرمایا نہ اے نہ پڑھیے پتہ نہیں تو حسین نو کی سمجھے گا. اے نہ پڑھیے تو نماز دی حفاظت کیتی ہے. اوئے ہوئے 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 اے نہ پڑھیے تو نماز دی حفاظت کیتی ہے. یاد رکھ ایک مولوی ہوئے تو وہ کہے میں اگر کربلا چاہتا تو میں 73 آندا. اگر میں کربلا چاہتا تو میں 73 آندا. ایک دن رات نو خواب سرکار دا منظر شروع ہے. آپ نے فرمایا تینوں ٹائم مل گیا ارے آ لے میں لگا 2 نفل پڑھن تے تیر آؤندے نے تے تو اگے کھلو کے میری حفاظت کر. ہن ادھروں آیا نا تیر سیدھا ادھر ہو گیا مولا دے متھے چ لگ گیا. فرمایا کاش میرے بترائیں جگواندا آ دساں عشق کیے. اور حسین نے اپنے عاشقہ چ منڈیا کیے. جا گنتی کیتی ایک نکر چبشی بیٹھا جان دا نا ہے. فرمایا کم آخرج نکل جا تو اے حبشی تے ساڈے غلام دا غلام ہے تے تو نکل جا. سویرے خون دیاں ندیاں چلنیاں نے چلا جا. او جون حبشی ہاں مار کے نا ایک قدم خیمے تو باہر تے ایک اندر رکھ کے نا انج کہندا ہے زہرا دا لال میں کالا ہاں میرا خون بوال ہے میں حبشی ہاں میرا خون گندا ہے تاں واسطے مینوں کڈ رہے ہو. فرمایا جی اے مودت ہے نا تے آ جا پہلا معاہدہ کینسل کر دے ہاں تیرا بھی نام لکھ دے ہاں. تے کی گئی تیرا خون گندا ہے جملہ سمجھے چاسنا آوے دے گئی گندا جائے 71 لاشاں دفن ہو جائیں گیاں تیری لاش ٹبے دے نال لکی روے گی توپے چے. 41 دن تو بعد ایک کستوری دا تاجر کافلہ لے کے گزرے گا 27 کلومیٹر تو. اگر تیرے بدن دی خوشبو سونگ کے نہ آوے تے حسین نہ کی. اور بولتے صحیح 27 کلومیٹر دو اگر تیرے بدن دی خوشبو سونگ کے نہ آوے. اس خاندان نال جنہیں عشق کیتا ہے. کمرے چوں نکلی ہے فضا اگے آ رہے ہیں سلمان تے سلمان پوچھتے نے فضا کولوں اینی مدت ہو گئی ہے سیداں دے پانڈے مانجنی ہے کی لبھی ہے تے بول کے کہندی ہے تیرے مقدر وچ 4 زیارتاں نے. سید سمجھن گے میں کی کہہ رہا. تیرے مقدر وچ 4 زیارتاں نے میں 5 کرنیاں. جڑی گل نے اگے کیتی اخیر ہو گئی. کہن لگی وے ویر سلمان تو کھڑا ہوئے گا اجے حشر دے میدان وچ تے میں علی تو پہلا جنت وچ بطول تو پہلا جنت وچ حسن تو پہلے جنت وچ حسین تو پہلے جنت. چہرہ اتردا جا رہا سلمان دا. کی کہہ رہی ہیں؟ فوری طور تے آئے رسول کو نبیاں جی ویکھ کے کہن قد حیرت کا فضا. فضا حیران کر دیتا ہی بلاؤ بیٹی کی کیا ہی. انہوں نے کہا جی تہاڈا ہی فرمان ہے تسی ہوو گے براق تے اگے اگے تہاڈی بیٹی دی سواری چلے گی اور او دی سواری دی لگام ہوئے گی میرے ہاتھے چ تے مہار والا تے پہلے جاندا ہے نا. وہ اے نہیں لاجپال جنہاں نے عشق کیتا ہے. یاد رکھ ایک عجیب جملہ لگا بولن اینی کو کھانڈ لے کھانڈ کھے نون ڈال کھانڈ اینو پا دودھ دے تے کھانڈ گئی. ہن کھانڈ ہو گئی ہے گم دودھ دے دودھ وچ گم ہو گئی ہے. ہن کھانڈ نظر نہیں آؤندی. جڑا چسکی لے گا نا او کہے گا میٹھا ہے تے جے ہوئے کو کھانڈ دا دشمن تو کہے کڈ وچوں کڈ نکل. جد تک دودھ ہے جد تک دودھ ہے کھانڈ ہے. حسین غرق ہو گیا توحید وچ.
شہید دا چرچا ٹول ویدا دنیا چ حسین موجود ہے من طلبانی وجدانی ومن وجدانی عرفانی ومن عرفانی احبانی ومن احبانی عشقانی ومن عشقانی فعشقتو ومن عشقتو فقتلتو ومن قتلتو فعلی دیتو وانا دیتو. حدیثی جن نے طلب کیتا حدیث قدسی انہیں مینوں پا لیا. اللہ دا جن نے مینوں پا لیا انہیں مینوں سنجان لیا. جن نے سنجان لیا انہوں میرے نال پیار ہو گیا. جنہوں میرے نال پیار ہو گیا انہوں میرے نال عشق ہو گیا. جنہوں میرے نال عشق ہو گیا پھر مینوں او دے نال ہو گیا. جنہوں میرے نال عشق ہو گیا میں انہوں قتل کر دینا. پھر او دے تے اللہ دا میری دیت واجب ہو جاندی ہے. او دی دیت میں آپ بن جانا. آخری فکرہ اور میں اجازت چاہنا. بڑھا بندہ تھک گیا. اے آخری جملہ صرف اور اے تیرے لیے تحفہ دے کے جا رہے ہیں. اے کڑی ہے. اے کڑی اے میں اے بچہ سامنے انہوں کہا میں کڑی بیچنی ہے لے لے. یہ کہتے ٹھیک شاہ جی کنے پیسے 4000 روپیہ. اے ان 4000 دے دے مینوں تے شاہ حسین صاحب کڑی لے لے. اے ہون میں وہ 4000 دا مالک ہاں. اے کڑی دا مالک ہے. اے کڑی تروڑ دے میرے سامنے وٹا مار کے میں بولاں گا. تینوں پوچھن دیا میں بولاں گا. میں وہ 4000 دے نوٹ دیاں لیراں کر دیاں. اے بولے گا ان اللہ اشترى من المومنین انفسهم واموالهم بان لهم الجنہ. حسین نے جان دے کے جنت خرید لی ہے. حسین نے جان دے کے جنت خرید لی ہے. ہن او کبھی اکبر دے حسین بولنا نہیں. او کبھی اصغر دے حسین بولنا نہیں. او کبھی عباس دے بولنا نہیں. اے جنت دوانی سیر بیچے. او اے دے نوکر بیلول ورگے بغداد دی گلی وچ ٹگے سیر ویچن بولنا انہیں نہیں. ان جنت دے دی ہے جان ہو دی. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. کل نہ مانیں گے قیامت میں. اگر مان گیا انہاں دے بوئے تے آ کے بہ جا. خدا دی قسم جڑا یار ایک گل حضور ایک نکی جی چیز آگئی جے 2 منٹ ٹائم دیو صرف 2 منٹ. اے تواڈی نت کرن لگا. اے کھچی تھوڑا غور نہ. اے ایک سید ہوئے 18 سالہ دا تحفہ دیکھ چلے جاندہ جاندہ کنیا سالہ دا جی. اے حضور تواڈے لی اے مسجد بوئے لنگا جاندہ منڈا 18 سالہ دا تے مولوی پہ آندہ اے قبر اچ منکر نکیر چھتر بڑے پھیر دے نہیں تے سوال بڑے اوکھے ہوں دے نہیں. وہ شاہ نے سن لیا کارا آ کے نہ شاہ نو نیندر نہیں آئی. ساری رات ڈردا رہا بھی قبر چ جانا ہے. مر کے تو سنیا چھترول بڑی ہوتی ہے. سویرے جا کے مولوی دی کھڑکائی کنڈی. یہ نواب سراج الدولہ دے دور دی گل ہے بنگال دی. مولوی آیا باہر. مولوی جی ہاں جی تسی کل کیتا مسئلہ میری نیندر حرام ہو گئی. تسی سنیا منکر نکیر چھترول بڑی کر دے نے. اکھے ہاں کوئی انہاں کولو بچن دا طریقہ ہے نا تیرے کام دی گل ہے کو انہاں کول بچن دا طریقہ. مولوی مانی سی. انہیں کہا بچیا شاہ جی 2 طریقے جے یا مدینے مر جا آئے ہے یا کربلا مر جا. یا مدینے جا کے مر جا یا کربلا مر جا. اوتھے ہاتھ دھولا رکھ دینی. ایک کارا کے ماں نو کہیں دا 32 تاراں بخش. نانا دور ہے تے دادے دی کربلا نیڑے یا میں چلے ہوں مرن لی. اوتھے سنیا چھترول تو تے بچ جاواں گا نا. ٹر پیا او چھیڑو نہیں چنگا جنوں اپنیاں بکریاں دا پتہ نہ ہوئے. جا آیا قریب میرے مولا دربان نو ملے. کل زور ویلے ایک میرا بچہ وہ جڑا سمجھ رہا ہوتے بولے ایس دروازے تو داخل ہوئے گا. وہ دی خدمت کرنی ہے توازو کرنی ہے. رات نو جدوں دنیا جگے تو بتیاں بالیوں مشالاں ہوندیاں سن. ساری دنیا باہر کڑ دی لیکن انہوں باہر نہیں کرنا. تالا مار کے ٹر جائے. خواب ٹوٹ گئی. جائیں سمجھ آ رہی گل دی. جاؤں دروازے داخل ہوا. شاہ جی بنگال تو آئے ہو. انہیں کیا جی انہیں ہاتھ چومے کہ بھی سواد آ گیا دادے کو لاؤں دا. خاطر تو آجی ٹھیک کی تھی. رات نو جدوں مسالہ بالیاں نا بتیاں تو انہاں سارے لوگ نکل لگے. شاری بھی اٹھے 18 سال دے. انہیں کہا تسی نہیں جانا. چاسے ہونا نہیں جسے چپ کر گیا. شاہ جی تسی نہیں جانا. نتیجہ سنو گے تو دعا دیو گے صبح تک. نہیں جانا. وہ اندھا کیوں. انہیں کہا سرکاراں دے حکم تو ایتھے ہی رہنا. ماریا تالا ٹر گیا. اے ان جالی نال بیٹھا ہے
मेरा की कसूर है? बोलिया नहीं तू, मेरा की कसूर है? सारे टुर गए तो मैनू दादा इत्थे फसाया जी। अद्धी रात हुई, एक ऊठ इंज लत्तां चुकियां उत्तों दी ते कंध निक्की जी सी, अबूर करके अंदर आया, उत्ते दो संदूक लद्दे ने, दो बंदे आए, उन्होंने संदूक लाया तो ऊठ टुर गया। कहंदा चस आ गई, इहदे विच मड्डी ते शाह तेनू गई लभ दादे ने दिती है, तो फिर चुकेगा इन्नी किवें? दो संदूक भरे ने, जदों नतीजा लैंगा तो चस आएगी। अजे सोचदा पिया तो फिर ऊठ आया, फिर दो संदूक लाए तो टुर गया। जदों को 8-10 संदूक हो गए ना, सोचदा भी एक खोल के ते वेखां इहदे विच की, इहदे जे हीरे जवाहर ने तो वाहवा गल बन गई। इन्हें एक संदूक खोलिया तो विच मैयत, दूजा खोलिया तो विच मुर्दा, तीजा खोलिया तो विच लाश। कंब के कहिंदा ए की, ये मुर्दे इन्हें छड्डी जांदे ने ते मुर्दे जांदे ने। इंज रोंदा रोंदा ना जाली नाल सौ गया। मौला मिले ख्वाब विच, उन्हें कहा तेरी मां रोंदी है, जा टुर जा। उन्हें कहा दादा टुर जाना। आ की है? फरमाया पुत्र ऐस फिक्रे दी तू कदर नहीं करी जरा बोल। पुत्र पुत्र अगर कोई 1000 मील दूर मर जाए लेकिन दिल विच हुसैन दा प्यार होवे, हाय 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 हाय, और कोई 1000 मील दूर मर जाए दिल च होवे मेरा प्यार, फरिश्तियां दी एक जमात है जिन्हों नकाला आंदे ने, ओनू ओथों कब्र चों कढ लैंदी है, इत्थे ले आउंदी है। मुनकर इत्थे मर जाए, तू बोलिया नहीं? नहीं नहीं नहीं, मैं प्रैक्टिकल लगा खान। एक गल कह के ना ते आप फरमान लगे, जो मां को जाए ना सवेरे नवाब सिराजुद्दौला को जाना ही, तो उन्होंने कहीं भी मेरे दादे हुसैन बादशाह ने कहा कि 7 पिंड मेरे नाल लवा दे। ये कोई बोल के कहता वो तो छेतर मारेगा भी तेनू हुसैन कितने मिल पाए। इंज ना बगल विच एक चादर कढ़ी, फरमाया जदों वो तेरे को दलील मंगे तो चादर विखा दी। अख खुली तो चादर झोली च, चादर लैके आ गया बंगाल, गया नवाब सिराजुद्दौला। ओए काका कौन है? सैयद। ये उठ के खलो गए अगे, ओ शाह जी हाथ चूमे। पीर जी किवें आए हो? ओए 7 पिंड मेरे नाल लवा। क्यों? मेरे दादे ने हुक्म दिता। उन्हें कहा तेनू हुसैन कितने मिल पाया? अज तू आया तो 7 पिंड, कल होर शाह आएगा तो 7 पिंड, परसों होर आएगा तो मैं तो वेला हो गया। ओए दलील की है? इन्हें बगली चो कढ़ी चादर, ते जदों अंज की ना तो ओदियां अखां च पाटियां रह गई। उन्हें मारी ताड़ी, 2 जलाद तलवारां लैके आ गए। कहंदा एक शाह दे सज्जे खलो जो, एक खब्बे खलो जो, अगे अगे मैं टुरना, इनू मेरे नाल ना लई आओ। वजीर कहंदा हुणे हथ पिया चुमदा सै ते हुण तलवारां नाल। उन्हें क्या 7 दिन हो गए मेरी भैन कुआरी मरी है, ओदे उत्ते ए चादर मैं पाई सी कब्र च। ओए तू अपड़िया नहीं हो, मैं तेरा की करा। ये चादर पाई सी भैन ते ये कफन चोर, जै कब्र पुटनी है भैन दी, जे उत्ते चादर नहीं ते गाटा ला देना। टुर पे जा आए कब्र खोदी ते विच भैन कोई नहीं, ओदी बजाए एक शक्ल बिगड़ी वाला बंदा पिया। वो पुछदा शाह जी ए की? ये अगो बोल के कहंदा पहला ये दस तेरी भैन नूं हुसैन नाल प्यार है सी? हाय हाय हाय। उन्हें क्या है? उन्हें क्या शाह 22 सालों की उम्र ते आंदी सी भरा ब्याह फिर करी पहला करबला वखा, ब्याह फिर करी पहला करबला कर। उन्हें क्या फिर खुश हो जा, तेरी भैन उथे टुर गई आ, ये बदबख्त कन टुटा इथे आ गई। इन्हां नाल प्यार कर, तू मरेगा इथे तेनू साईं कोल लै जाणगे। आज ले उनकी पनाह, आज मत पता नहीं उनको 33 नंबर दोगे, नहीं तो अगले भी सही कह रहे थे पास करोगे। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।